ਦੀ ਤਾਬਿਆਦਾਰੀ ਕਰਨ ਦੀ ਫਜ਼ੀਲਤ। ਕਾਬਾ ਦੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਬਰਾਦਰ, ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਐਲਾਨ ਫਰਮਾ ਰਿਹਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਵਾ ਮੈਂ ਯੁਦ ਇਰ ਰਸੂਲ تسلیم کیتا حقیقت دے اندر انہیں عرشاں والے خدا دی بات نو تسلیم کیتا اے میرے پیغمبر علیہ السلام دی اطاعت دا سلا جے اور جنہیں آمنہ دے لال دی اطاعت کیتی حقیقت دے اندر انہیں اپنے رب دی اطاعت کیتی تے بابا جی نے بڑی پیاری گل کیتی ہے کہندے نے جو لڑ لگیاں سو تر گئیاں پار سلامت گئیاں اس نگر توجہ میری طرف اس نگر جس نے جاتی پائی اور دس تے گناہگار نہ رہیاں تے جنہاں نافرمانی کیتی تے کم کیتے من مانے اور دس قد پار سلامت گئیاں او غرق ہویا وچ پانی آ جو لوگ ٹکٹ خریدا تے کھڑا جہاز ہے محمد پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمد میرے تے تواڈے پیغمبر آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر رب ارض و سما ساری کائنات کے سردار آن ذرا اے سونے سنگرے پیغمبر دی اطاعت دی میں دعوت دین آیا کون پیغمبر اور جدا دے متعلق اہل دل نے بڑی پیاری گل کیتی ہے کہندے نے اتر کر ہرا میں سوئے قوم آیا ساتھ لایا اس خام کو جس نے کندن بنایا مس خام کو جس نے ہے کندل بنایا کھوٹا اور کھڑا الگ کر دکھایا کیوں ہویا کہ نہیں کھوٹا بھی الگ ہویا تے کھڑا بھی الگ ہویا تے میرے برادر کھڑا کیوں بنے گا جدو اسی آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام دی اطاعت نو اپنا مانگے پیغمبر کائنات علیہ الصلوۃ والسلام دی اطاعت دے سانچے جے اپنے آپ نو پڑھو لواں گے پھر اسی حقیقی مسلمان بن جاواں گے